نبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ذو العرش المجید، رب تبارک و تعالی دی ذات او ذات ہے جیڑی عرش دی بھی مالک ہے، بزرگی والی ذات ہے۔ سلسلہ چل رہا ہے کیڑے کام مسلمان نے اس دنیا تے کرنے نے کل قیامت والے دن بطور انعام اللہ تبارک و تعالی نے اپنے فضل اور رحمت دے نال اس انسان نو اپنے عرش دا سایہ عطا فرمانا میں۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ کولوں حدیث پاک روایت کیتی گئی ہے۔ آپ فرماندے نے رسول اکرم نور مجسم رؤوف الرحیم خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ثلاثۃ تحت عرش اللہ یوم لا ظل الا ظلہ، ترے بندے قیامت والے دن اللہ تبارک و تعالی دے عرش دے سائے دے تھلے ہون گے جس دن اللہ دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہونا۔ کیڑا کیڑا بندہ؟ پہلا بندہ من فرج علی مکروب من امتی، جن نے میری امت وچوں کسی شخص نو کوئی تکلیف پہنچی تے اس تکلیف نو دور کر دیتا۔ جس بندے نے میری امت وچوں کسی شخص نو کوئی تکلیف پہنچی اس بندے نے اس شخص دی تکلیف نو دور کیتا، مطلب سبب بنیا، اللہ کریم اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ دوسرا بندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ومن احیا سنتی، جن نے میری سنت نو زندہ کیتا، جن نے میرے طریقے نو زندہ کیتا، جن نے میرے دین نو زندہ کیتا، اللہ کریم قیامت والے دن اس نو بھی اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ دین نو زندہ کس طرح کیتا جا سکتا ہے کہ دین تے پہلے خود عمل کرو اور دین دے احکام نو پھیلاؤ، تبلیغ کرو، اس دی ہر لحاظ دے نال جیڑی سر بلندی واسطے کوشش ہو سکتی ہے بندے نو کرنی چاہیے تاکہ بندہ کل قیامت والے دن رب دی بارگاہ وچ کم از کم اتنا عرض کرنے جو ہوئے یا اللہ مینوں اپنی طاقت دے مطابق جڑی تو مینوں عطا کیتی میں اپنی طاقت دے مطابق کوشش کردا رہا ہاں۔ دین مخالف نہیں بندے نو ہونا چاہیے، دین دی باقاعدہ سربلندی واسطے بندے نو کوشش کردیا رہنا چاہیے۔ اور تیسرا بندہ ومن اکثر الصلاۃ علیہ، نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا جن نے میری ذات تے کثرت دے نال درود پاک پڑھیا قیامت والے دن او بندہ بھی میرے رب تبارک و تعالی دے عرش دے سائے دے تھلے ہوئے گا۔ حضرت ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ رافعہ عفیفہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرمانیاں نے میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو گزارش کیتی، آپ کو پوچھیا من یجاور اللہ غدن فی ملکوت جنتہ، کل نو بندہ اللہ کریم دے جوارے خاص دے اندر کیڑا پناہ لے سکے گا؟ کیڑا بندہ جس نو اللہ کریم اپنے جوارے خاص دے اندر جگہ عطا کرے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب ارشاد فرمایا من احیا سنتی، جن نے میرے دین نو زندہ کیتا، میرے طریقے نو زندہ کیتا،
وفرج عن مکروب امتی، اور جن نے میری امت وچوں کسی شخص دی مشکل نو حل کیتا، دور کیتا، تکلیف دور کیتی، اللہ کریم اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا فرمائے گا اور جوار خاص دے اندر جگہ عطا فرمائے گا۔ اور حدیث پاک دے اندر آمدہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، جن نے کسی مومن پر آدی دنیا دیاں تکلیفاں وچوں کوئی تکلیف دور کیتی، قیامت والے دن اللہ کریم ایدیاں تکلیفاں نو دور فرمائے گا۔ اس دنیا تے شرط مومن پر آدی، اج اسی مومن پراواں نال تے آسانی میسر کرن واسطے تیار نہیں، لیکن جڑے غیر مسلم یا دیگر بد مذاہب لوگ ہوندے نے انہاں نال اسی باقاعدہ نرمیاں برتنیاں، حالانکہ انہاں نال سختی دا حکم ہے، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ کریم نے جڑی وحی عطا کیتی ہے اس دے اندر اللہ کریم نے نبی کریم علیہ السلام نے مخاطب کر کے ارشاد فرمایا سی، یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، اے غیب دیاں خبراں دینے والے پیغمبر، تساں کافراں تے منافقاں دے نال جہاد کرو اور انہاں تے سختی کرو۔ جنہاں تے سختی دا حکم ہے انہاں تے اسی سختی کردے کوئی نہیں، جنہاں نال نرمی دا حکم ہے انہاں نال اسی نرمی نہیں کردے، یعنی الٹ چل گئے ہاں۔ جبکہ چاہیدہ اے وے کہ سانو کافراں بد مذہباں تے سختی کرنی، اور جڑے لوگ کہندے جی کہ اے اخلاق نہیں ہوندے بندے دے اچھے اگر کوئی سختی کردا ہے، انہوں نے غلط فہمی۔ حضرت سیدنا امام ربانی مجدد الفسانی رحمۃ اللہ علیہ نے مکتوبات شریف وچ فرمایا وے کہ جس نبی نو اللہ کریم نے یہ صفت عطا کیتی ہے کہ انہوں نے بارے اللہ کریم نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے پیارے محبوب علیہ السلام تساں خلق عظیم دے مالک ہو، اس نبی نو اللہ کریم نے فرمایا سی کہ اے غیب دیاں خبراں دینے والے پیغمبر، کافراں تے منافقاں دے نال جہاد کرو۔ آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام دا کافراں دے نال جہاد کرنا ہے بھی خلق عظیم دے اندر داخل ہے، اور مومنہ تے نرمی کرنا اے بھی خلق عظیم دے اندر داخل ہے۔ اور نبی کریم علیہ السلام دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ میں، اور نبی کریم علیہ السلام دی سنت اور سیرت تے عمل کرنا ساڈے واسطے ضروری ہے۔ سانو سیرت وچ تے اے ملدا ہے کہ نبی کریم علیہ السلام نے کافراں تے منافقاں نال باقاعدہ سختی کیتی ہے۔ حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں نبی کریم علیہ السلام نو کدی بھی اپنی ذات واسطے انتقام لیندیاں نہیں کسے کول ویکھیا، لیکن جس وقت اللہ تبارک و تعالی دی حدود نو پامال کیتا جاندا سی، حدود نو توڑیا جاندا سی، اللہ تبارک و تعالی دے احکام دی حرمت نہیں رکھی جاندی سی، عزت نہیں انہاں دی کیتی جاندی، انہاں نو توڑیا جاندا سی، نبی کریم علیہ السلام باقاعدہ اس بندے کو انتقام لیندے سی۔ اللہ کریم سانو بھی صحیح دین سمجھن سمجھان دی توفیق عطا فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔